چلو، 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 ایتھوں تے نکل آئی آ۔ جے چاچا جیویں توں کل دا رولا پایا نا، بڑی اوکھی واڑی، بڑی اوکھی کڈھنی۔ ایہدے واسطے اسیں آئے سی فیض کول۔ واہوا سارے ماشاءاللہ پھردے پئے آ خرگوش، تے چھڈے نئیں سویر دے۔ ایہنوں میں کہہ کے گیا سی وی چھڈیں نہ، ہن آ کے کھول تا کھڈا، تے ہن سیم نے پھڑنے۔ کیویں پھڑنے؟ بیٹھا وا ہے، دھیان نال۔ کچھ نئیں کہندی، کچھ نئیں کہندی، بس اوئے پتر بس۔ چلو جی نویں گھر چ، چلو شاباش۔ لو جی ماشاءاللہ، کیا بات آ جی، کیا بات آ۔ ایہہ تاں محل تیار ہو گیا۔ ہاں جی۔ ہیں؟ واش روم دی ٹائل ہو گئی اپنی ماشاءاللہ مکمل۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے اپنی روٹین کیہو جیہی رہندی آ۔ میں کہیا وی ولاگ سٹارٹ کر لئیے، نالے کم سٹارٹ کر لئیے تے نالے تہانوں وی دکھا دئیے کہ آپاں کی کی کردے آں اج۔ لو جی ماشاءاللہ سورج نکلدا پیا، ہلے نکلیا نئیں گا۔ اج کوشش کیتی آ کہ جلدی اٹھیے ٹائم نال۔ میں سوچیا سی کہ مطلب اٹھ اکثر جاندے آں لیکن باہر نئیں آؤندے یا ولاگ نئیں سٹارٹ کر پاؤندے۔ میں ہن سوچدا سی وی یار اٹھیا کرنا ٹائم نال، ٹائم نال اٹھ کے ولاگ سٹارٹ کریا کرنا، ٹائم نال اٹھ کے کم سٹارٹ کریا کرنا، تاکہ 7:30، 8 وجدے نوں ویہلے ہو جائیے، جدوں دھپ تاں آوے تے اسیں ہوئیے ویہلے۔ لو جی، تے آہ اک کم ہو گیا، رات نم گئی آ ٹٹ، تے ایہہ کھلی آ وچھی کتے رات، تے نال اوہنے کھولیا وچھا، تے اوہناں نے بھائی نم دا کباڑا کرتا۔ شکر آ وی اک نوں ای ہلے ہتھ لایا، دوجی نوں نئیں ہویا۔ اوہ بچ گئیاں دو جیہڑیاں سی تن، لیکن ایہدا کم نا کر دتا سویرے سویرے ای اوہناں نے۔ تے ابو، ایہہ ہن کداں بچن گیاں؟ کٹ دیو تھلیوں، جیہڑیاں سدھیاں وا اوہ رہن دیو، باقی تھلیوں کٹ دیو۔ اتلیاں ٹاہنیاں جیہڑیاں کٹ کٹ دئیے، ہے نا؟ آہ جیہڑیاں ٹٹیاں داتری نال کٹ دیو۔ اچھا، چلو ٹھیک ہے۔ لو جی، تے ایدھر جیہڑا گملا اگے دتا سی، اوہدے اتے وی پیر رکھتا تے اوہ وی گیا ٹٹ۔ تے سویرے سویرے خرگوش ہونے وی باہر ترے پھردے آ۔ تے لو جی، سویرے سویرے ایدھر لگی ہوئی ہے چوائی تے مال ڈنگر بیٹھا وا بڑے سکون دے نال۔ ہیں؟ ایہدے وچ وی کتے وڑی رہی آ، میں حساب لایا وا۔ تے آہ بند نئیں سی کیتا؟ پتا نئیں میں۔ چلو کوئی نئیں، خرگوش ایدھر پھردے آ۔ ڈالر بندے دا پتر بنو، چلو پرے ہو جاؤ۔ چلو، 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 شاباش۔ چل اودھر چل۔ چل، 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 شاباش، چل۔ کوکو نوں پھڑو۔ آ جائے گا، آ جائے گا، کوئی رولا نئیں۔ بس۔ لو جی، میں کہیا ایدھر وی ساہ کھول دئیے ٹائمو ٹائم ای، تے نال سائم ایہہ پا دے۔ آہ بنوایا وا ہنے ہنے میں دلیا سائم کول صبح صبح۔ میں کہیا یار صبح صبح ایہناں نوں ضروری آ، خاص کر کے بطخاں نوں تے ہن بہت ضروری آ، کیونکہ ایہناں وچاریاں نے صبح صبح نا۔ ہور نئیں نکلے؟ نکلیا اک۔ اک نکلیا، چلو کوئی نئیں، اللہ خیر کرے۔ لو جی۔ اوہ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مینوں تے ڈر بڑا ہوندا جی۔ ہاں، کھول دے، کھول دے سائم، کھول دے سارے۔ ہاں بس ٹھیک آ، اوہ وی کھول دے، مرغے وی کھول دے۔ ایمبرانی وی کہندی اے وی مینوں وی کھواؤ، لیکن سوری بے بی، آپاں نئیں تینوں کھواؤنے۔ لو جی، ہلے رونق ہیگی گھٹ، کیونکہ نہ ایہہ کبوتر باہر تے نہ ایہہ ہلے ٹرکی بیٹھی آ فیمیل۔ جدوں ہن بچے اج اک ہور نکلیا وا، چھ ہو گئے آ۔ اللہ خیر کرے کہ دو چونہاں دناں دے وچ وچ ایہہ وی باہر آ جانے، فیر رونق ہو جانی پوری۔ ایہہ اصیل وی نئیں چھڈے۔ آہ وی نئیں چھڈے۔ ہیں، آہ وی نئیں چھڈے ہلے ککڑ۔ کبوترو۔ لو جی، دانا شانا گیا پے، پانی پونی اک واری پی لیا تے ہو گیا اک واری سرخرو۔ ایمبرانی نے تھوڑا جیہا پاتا تے ایہہ کہندی وی سویرے سویرے مینوں تھوڑا جیہا نا کھوا دیو۔ خرگوشاں لئی نا پٹھے میں کہیا سویرے سویرے پا دئیے۔ آ جاؤ، باہر آ جاؤ بھائی۔ سارا صاف کرن والا وا۔ ایہہ نا بعد دے وچ اک واری ساریاں نوں آہ پیر پور مار کے تے سائیڈ تے کر دینا۔ کوکو۔ کوکو۔ چل۔ لو جی، مرغا وی چھڈ دتا وا تے بطخ وی کھا پی کے تے ہن جاؤگی اندر ڈائریکٹ۔ لو جی ماشاءاللہ، ایہہ گئی آ تے اک نکلیا بچہ تے باقی ہن امید ویکھو وی اللہ خیر کرے گا وی بڑی آ وی باقی وی نکلے ہون۔ تے ایہہ ہن باجرا رکھ دتا ایہنوں دوجے نوں کہ نئیں؟ ایہہ 10، 11 وجے۔ اچھا، تے ایہہ 10-11 وجے اسیں آپے چھڈ دئیے کہ توں آ کے چھڈنا اے؟ جٹو چھڈ دؤگا۔ اچھا، جٹو چھڈ دؤگا۔ توں ہن جا۔ ادھا دن اوہ پھر لؤ، باقی فیر۔ ہاں، ٹھیک آ، ہن توں جا تے جا کے میرا ویر نا پڑھ لا جا کے۔ سیم دا اج فیر پیپر آ تے اج پیپر ہیگا فزکس دا۔ ہیں؟ آؤندا کہ کوئی نہیں؟ بس، آؤندا۔ اودھر خرگوشاں نوں نا پٹھے پائے لیا کے تے ماشاءاللہ کھا رہے آ، بڑے سوہنے لگدے پئے آ کھاندے ہوئے نا۔ ایہہ آ وی ایہدا ڈر لاہنا ہن وی ایہہ ڈرن نہ، خاص کر کے بندے توں تے بالکل نہ ڈرن۔ چلو، کتے بلی توں ڈرن لیکن بندے توں نہ ڈرن، ہیں۔ تے ایمبر رانی نے وی پاؤنے آ پٹھے۔ ملک نوں اج کہیا سی ٹائم نال وی آ جاویں آ کے۔ میں کہیا ملک وی کم شم کرنے آ اج تے، کیونکہ ملک ہو گیا فری ماشاءاللہ، اس کر کے اوہنوں میں بولیا سی۔ تے ہن کہندا سی میں آ جاؤں گا ٹائم نال۔ کل پٹھے وڈھ گیا سی، پٹھے آپاں چک کے نہیں سی لے کے آئے کیونکہ پٹھے لیٹ وڈھے گئے سی۔ ہن دن آپاں سٹارٹ کرنا انشاءاللہ۔ دھاراں گئیاں اپنیاں نکل تے پرندے وغیرہ سارے، مرغیاں شرغیاں آپاں چھڈ دتیاں، دانا پا تا اوہناں نوں، اللہ خیر کرے۔ ہن جا کے پٹھے چکنے آ، پٹھے چک کے لیا کے تے اس توں بعد کتر کے اگلا کم ہوئے گا سٹارٹ۔ چاچے مستری ہوناں نے وی اج آؤنا انشاءاللہ، تے کیونکہ جیہڑی ٹائل آ اوہ اپنے اندر گئی آ لگ۔ میں اک واری تہانوں ہن نگاہ مراؤں گا جدوں چاچے ہونے آ کے لائٹ لائی نا، تے اوہ تہانوں نگاہ مراؤنا۔ ٹائل بڑی پیاری تے بڑی خوبصورت لگی ہوئی آ۔ لو جی، وردی ہو گئی آ چینج، تے میں کہیا چھیتی چھیتی وردی چینج کریے تے جڑیے کم نوں۔ تے ایدھر میرا یار وی وردی چینج کر کے جڑ گیا۔ سناؤ جٹ صاحب، کی حال آ؟ ٹھیک آ۔ رزلٹ کل بولیا، نتیجہ بولیا، کوئی دسیا ہی یار نہیں۔ بولیا ہی نہیں۔ کیوں؟ 9 تریک نوں بولیا آ۔ مطلب ہن توں فیر ویہلا ہی؟ نہیں، سویرے سکولے جانا، کلاساں پے جانیاں نوویں دیاں۔ اچھا، نوویں دیاں کلاساں پینیاں۔ لو جی، اپنا جٹو ہو گیا نوویں چ ماشاءاللہ، دیو مبارکاں سارے جنے۔ تے لگدا نہیں گا نوویں والا۔ 9 تریک نوں پتا لگو۔ اچھا، 9 تریک نوں پتا۔ نہیں نہیں، پاس آ توں پکا۔ پر بہنا نوویں چ ہی آ۔ بہنا نوویں چ آ۔ ساریاں نوں پتا بھرے رہنے۔ اچھا اچھا، ایدھر جٹو نے پا لئے لیلن دے بوٹ، تیاری پوری کر کے آیا، کہندا وی پیر رکھدے سی اگلے سال واسطے، پر بوٹ رکھ لیا سی، ہن دوبارہ کڈھ لیا، پیر ہڑے ہو جاندے سارے۔ تے ہن صحیح ہے نا، بوٹ پائے آ۔ میں تے آہ واوے ہاں نائکی دے بوٹ پا کے تباہی پٹ تی آ۔ یار نے نائکی دے بوٹ پٹھیاں چ لائے ہوئے، باقی تے بعد دی گل آ۔ لو جی، ریڑا پا لئیے۔ ملک دا ہلے اعتبار کوئی نہیں، مطلب آؤنا تاں ہیگا وا، پر ملک ہیگا سلو بندہ، لیٹ۔ تے میرا حساب سی وی یار سورج نکلدے آپاں پٹھے ٹک اپنے اڈے چ ہون۔ تے ہن ٹریکٹر آپاں سٹارٹ کردے آں، آپاں اک واری ٹک نوں چلدے آں، ملک آؤندا رہوگا۔ تے تھوڑا جیہا لوسن پیا وا، اوہ چک کے تے ایمبر نوں پا دئیے پہلاں، تے فیر ٹریکٹر پا کے چلیے ٹک نوں، تاکہ ہے نا ملک جدوں مرضی آوے، ایہہ آ وی ادھا ریڑا اودوں تک بھاویں آپاں لد لئیے۔ کم جیہڑا آپاں جنی چھیتی ہو جاوے اونا بہتر آ۔ واہ واہ، کیا بات آ۔ ابو جا کے لیاندا وا؟ نہیں، ادھ چ آ گیا۔ ادھ چ آ گیا سی، ادھ دے وچوں وی بڑا ٹائم لگنا سی۔ چاہ پی کے آیا واں؟ نہیں نہیں۔ ہلے چاہ نہیں پیتی؟ نہیں، چاہ سانوں بوہلی والا ددھ لبھا، دوجا ددھ ہی نہیں لبھا۔ چلو بوہلی بنا کے پی لیندے۔ اوہناں نے کہیا سی یار کلاں والے لے گئے آ ددھ سارا۔ اچھا۔ اج تسیں بوہلی پی لو، چاہ رہن دیو۔ چلو ماڑی گل آ، توں فیر ٹائمو ٹائم ہی تاہیوں آ گیا، تینوں چاہ نہیں گھروں لبھی۔ توں کہہ میں ٹائمو ٹائم جاواں تے چاہ پیواں جا کے۔ کدی نہیں وی لبھدی۔ نہیں، کوئی رولا نہیں گا، فیر کی آ، چاہ پی لا، چاہ وادھو۔ باہروں پینی پیندی آ۔ آہو، نہیں نہیں، باہر کاہدا، گھر دی آ کے۔ لو جی، لوسن گیا آ۔ ملک جی، ہتھ جیہڑے آ ماشاءاللہ تھوڑے تھوڑے گرم کر لو۔ ہاں جی۔ تے تھوڑا جیہا کتر دو لوسن میں پاؤنا۔ صرف چاہ پیو تے پٹھے وڈھو، میں لوسن کتر کے پا دینا گھوڑی۔ اچھا، آپے ہی؟ چلو فیر پیا لو چاہ، اسیں تے ڈالر اکٹھے کردے پئے آں۔ زبردست جی۔ ڈالر ساڈے واہوا دناں تے پئے سی، تناں کو دناں تے، کیوں جٹو؟ اسیں کہیا وی ڈالر منٹ مار کے اکٹھے کر کے نا تے باہر کریے، بینک چ جمع کرا دئیے۔ اوہ ویکھاں، ڈالراں نوں ہوا لواؤندے پئے ککڑ۔ ایہہ لاہور والی بینک آ۔ National bank. بس ایہہ امار کہندا ہوندا ڈالر۔ اوئے بس میں سٹ لینا، روک لا۔ توں آہ اکٹھے کر دے بس، پت سٹ میں لینا۔ لو جی، ایدھر تیجی ریڑھی بھری آ، بھر لئی آ، سٹن چلے۔ ہو گیا صاف ستھرا۔ اک رہ گئی ماڑی جیہی، ہے نا؟ ادھی کو ریڑھی رہ گئی۔ ادھی کو رہ گئی، ہن چک دینی اے۔ اوئے۔ ایہہ ایتھے وی بہت گارا۔ کوئی نہیں، ایہہ ٹریکٹر میں کرائے نال کھچاں گے۔ سک جوگا، دو کو دن دھپاں لگ گئیاں۔ ہاں۔ چل، ڈالر پا دے سکنے۔ ملک، چھیتی چھیتی وڈھ لا۔ آیا میں آیا ٹریکٹر لے کے تیرے مگر ہی۔ پورے کر بس پورے۔ لو جی، ٹائل گئی اپنی کل لگ شامی ساری، میں کہیا تہانوں وکھا دئیے اک واری۔ ایدھر آ گئے فہد ہونے، چاچے ہونے، تے تاں 10 فٹ تک ماشاءاللہ گئی آ لگ۔ تے ایتھوں تک لگی آ ٹائل وی روشندان تک اپنی۔ سنا وی، کی حال چال جی؟ ٹھیک ہو؟ اج فلنگ ہوئے گی؟ اج فلنگ کر کے چاچا بنائی جاندا ایدھر فلنگ۔ چاچا جی سناؤ، کی حال آ؟ شکر اللہ دا۔ عین فٹ؟ ہاں جی۔ اچھا، ایہہ فلنگ کر کے تے فیر تھلے آؤنا؟ ہاں جی۔ فیر کڈھنی کھرلی باہر؟ چلو مہربانی بھائی۔ نہیں نہیں، کھرلی بارے ہلے کوئی گل بات نہیں ہوئی۔ کھرلی اج کڈھاں گے تے پتہ لگو گا۔ نہیں نہیں، کھرلی کڈھنی آ۔ ہاں۔ کھرلی تاں کڈھنی بھائی، ایہدا جرمانہ پینا۔ ایہہ کھرلی دا کیہڑا جرمانہ؟ ایہہ جرمانہ ای آ تہانوں، لتاں کٹ کے۔ ایہہ جرمانہ ای پے جانا جدوں ایہنے ایہہ نکراں بھورنیاں۔ واش روم لایا۔ ہاں ہاں۔ ہیں؟ ہاں ہاں۔ تے جٹو نوں خوشی چاہیدی سی کوئی شے شو کھواؤن دا۔ اچھا۔ کل آیا ای نہیں۔ جٹو تے کھوا دوں گا، جٹو آیا ای نہیں نا یار کل ایتھے۔ جٹو دا حق تاں بندا نا یار۔ نہیں نہیں، کھوا دوں گا، کھوا دوں گا۔ جٹو دے کزن دا بن رہیا وا۔ Wash room? Wash room. نہیں نہیں، جٹو کھوا دو۔ کیوں جٹو؟ لو جی، پا لیا ٹریکٹر دے مگر ریڑھا، جٹو چڑھ گیا مگر۔ میں کل والے ولاگ چ کہیا سی، کل شامیں جدوں ملک آیا سی، میں کہیا ملک، پٹھے وڈھنے توں بھاویں اج وڈھ، بھاویں کل وڈھ تے بھاویں وڈھ پرسوں۔ تے ملک لے گیا بہتا سیریس گل نوں۔ گل ہو گئی نا اوہی وی 2 دن ہو گئے تے تیرے کول پٹھے نہیں پورے ہوئے۔ ایداں ای آ۔ ایداں ای آ نا۔ میں ایہہ شعبے چ کامیاب ای نہیں گا۔ توں کتے وی کامیاب نہیں گا، میں حساب لائی کھڑا۔ ہور بہت کماں چ کامیاب آں۔ اچھا۔ تے لوکاں دی خدمت کرن دے وچ۔ اوہ تاں واقعی، واقعی۔ تے مطلب کسے گل غصہ نہ کرنا۔ ایہہ چ وی کامیاب آں۔ ایہدے چ وی کامیاب آں۔ ہاں۔ بس آہ جیہڑے ہیگے نا مشقت والے کم۔ ایہہ نہیں ہوندے، محنت نہیں ہوندی۔ ہیں؟ نہیں نہیں، محنت ہوندی آ۔ مشقت نہیں ہوندی۔ پر جیہڑیاں دی نیت کرن دی ہووے، اوہناں کولوں ہوندی آ۔ اپنی یار، جس کم وچ کامیاب نہیں، اوہدے وچ کی نیت وی کی کرنی؟ کامیاب ہونا۔ نہیں، حساب لا لو، آہ پٹھے تے اوہ وڈھے، ایہہ وڈھے آ ملک نے، دوواں دناں دی کارکردگی آ ایہدی۔ تے یقین منو، میں کہیا سی 8 وجے پٹھے پا کے آپاں ویہلے ہو جانا، 9:30 ہو گئے آ۔ اوہ تے اللہ دا شکر آ، سورج جیہا اج تھوڑا جیہا ہتھ ہولا رکھیا سورج نے، تھوڑی جیہی بدلوائی جیہی ہوئی آ، نہیں تے ایہہ تے ساڈا بیڑا بہہ جانا سی پٹھے چکدیاں دا۔ بھائی، اجے نکلیا ای نہیں۔ نہیں نہیں، اوہی گل آ وی ساڈی تے بس ہو جانی سی پٹھے چکدیاں دی۔ نہیں، پٹھے یار ہے ای بہت بھیڑے جیہے آ۔ داترا جیہڑا ہیگا نا، میری ویکھ لو آہ جگہ جیہڑی آ، اوہ خراب ہونا شروع ہو گئی آ۔ اللہ، سکن ڈیمیج ہو گئی آ۔ سکن ڈیمیج ہو گئی۔ ہاں، چلو کوئی نہیں، چکدے آں جٹو، میں آ گیا، ہن اسیں کر کے جاواں گے کوئی نہ کوئی۔ آہ جیہڑی روگی آ نا، ہاں ہاں۔ سب توں مشکل ایہو ای آ، کیونکہ چیڑے آ۔ تینوں گل دساں؟ پہلے لوک۔ داتر لا۔ داتر آ ویکھو تاں میں ہن تسلی کر کے ہٹوں گا۔ اچھا اچھا، ایہہ داتر لا تے آہ گھڑی the time لا لا، 5 منٹاں دے وچ نا آہ میں ساری ادھیڑنی آ۔ ٹھیک اے جی؟ توں ادھیڑنی آ؟ ہاں۔ 5 منٹاں؟ 5 منٹاں چ۔ سوار کے وڈھوں گا۔ بھائی سوار کے۔ جے اتوں لوپرے تاں فیر۔ اوہ توں وی تاں لوپرے ای آ، اوہ ویکھاں۔ میرا تاں بس ای نہیں چلیا۔ اوہ یار ہے ای ایداں دے بہت۔ چلو کوئی نہیں، کوئی نہیں، داتر لا، کر لینے حیلہ۔ ملک ایدھر پٹھے لدی جاندا، تھبا بہت وڈا لائی آؤندا۔ ایہہ ملک اے۔ نہیں، ملک نے نا ریڑھا لتاڑ کے لاؤنا اج۔ ملک، اس گل تے ملک دا تجربہ ایداں ای ملک۔ ایہہ تھوڑا بہتا ای آ۔ منیں نہ پیو دیا پتا کوئی شے۔ لو جی، کھرلی نکلن لگی آ باہر۔ ایہہ ہن کہندے سی وی نکلنی کیویں آ، واڑی تے ایداں ای سی۔ میں کہیا اللہ دے سپرد، میں کہیا ہن کڈھ تے وکھاؤنی آ وی ایہہ کڈھنی کیویں باہر۔ ایہہ ہن کڈھو چر صاحب۔ 4 فٹ ایہدی ہائٹ آ۔ ہاں۔ نہیں، 3.5 آ۔ 3.5 ای لا لو تسیں۔ ہاں۔ 4 فٹ لمبائی آ، 3.5 دی چوڑائی آ۔ ایہدا کوئی جگاڑ نہیں گا، پر بہت اوکھا ہو گیا نا۔ اک واری ہن ویکھدے نا، میں تے پچھانہہ کھڑا نکر چ۔ کڈھو، بسم اللہ، یا اللہ تیرا آسرا۔ واش روم دی ٹائل لگی ماشاءاللہ بڑی خوبصورت۔ ایہہ نہ کھرلی پھس جاوے۔ نہ یار، اے نہ کر۔ کھرلی نہیں پھسن دیندا توں آ۔ آ وی ہاں چاچے دے کم۔ چلو، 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 ایتھوں تے نکل آئی آ۔ ساری نکل آؤ۔ جے چاچا جیویں توں کل دا رولا پایا نا، بڑی اوکھی واڑی، بڑی اوکھی کڈھنی۔ لے۔ یقین من جا، تن واری میں پلٹی کر کر کے اندر لیاندی اے ذہن نال۔ ایہہ ہن تہاڈا ذہن کم کر گیا نا کل دا، وی ایداں کڈھنی آ باہر۔ ایسے گل تے آ جا، ہن ایتھوں کداں کڈھنی؟ میں نہ اودھر آیا تے میں ہن دسدا۔ ہاں۔ چلو، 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 نکل گئی ہن تے، مگر کی رہ گیا؟ ڈوکے۔ چلو۔ جیو حاجی۔ حاجی مزہ آ گیا، حاجی لیول کرا چھوڑیا ای۔ چل بھئی چل، لے زندہ باد حاجی دے۔ ویل ڈن ہو گیا۔ ایداں ای کل گھما کے کواڑی، ایداں ای ایہنوں میں دسیا، ایداں ای کڈھ لاں گے، ٹینشن نہ۔ نکل جانی آ سوکھی۔ باقی لو جی ماشاءاللہ فلنگ ہو گئی اپر اپر تے بڑی خوبصورت ہوئی آ۔ بڑا بریکی دا کم کہہ لو وی کیتا بڑے خوبصورت انداز نال ماشاءاللہ۔ تے واش روم میرے حساب نال سی چھوٹا، ویکھن دے بقول مینوں لگا وی نکا جیہا ای ہونا۔ ہاں، میں بہت لا لیا۔ نہیں نہیں بھائی، بہت آ ایہہ وڈا۔ لو جی۔ ماشاءاللہ، اک واری تھلے فلنگ ہوئی وے تے فیر تھلے ٹائل لگنی شروع ہو جانی ہے نا، تے فیر ٹائل لگنی تھلے شروع ہونی آ۔ ہاں۔ چلو، اللہ خیر کرے۔ کہندا سی وی لتاں دیاں کھرلی دیاں ہلدیاں، شاید خاوند نے لتاں گھٹیاں ہون۔ نہیں، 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 نہیں۔ لتاں شتاں نہیں، ایہنے پلٹیاں ای اینیاں وجیاں سی، ہونا ای اے۔ لو جی ماشاءاللہ ریڑھا وی آ گیا۔ ملک نے لیاندا ٹریکٹر، لدے آ سی پٹھے۔ تے ملک جی، تہاڈی جان چھڈاؤن لگا میں اج، یقین من جا۔ بھلا کیویں؟ تیری کترن توں جان چھڈاؤن لگا۔ نہیں نہیں، اوہ وی توں ای کترنے سی، مگرے وی چکنے ای سی نا فیر۔ ثبوتے ای چلن گے۔ دو پنڈاں آپاں صرف کڈھ لینیاں وچوں، دو پنڈاں برسن دیاں، تن پنڈاں لوسن دیاں۔ اوہ کڈھ کے رکھ لینیاں، شام نوں پاواں گے 3 وجے کتر کے۔ آہ اج دے جیہڑے ہن دے پٹھے آ، ایہہ آپاں ایداں ای، کیونکہ مال جیہڑا اے نا کھڑوتا انتظار کر رہیا، موسم بڑا ٹھنڈا، اس کر کے اج سلونا سلونا ای کم ہووے۔ ہیں؟ آ جاؤ فیر۔ پٹھے بھائی لتاڑے ای بڑے آ۔ اوہ یار، انھے نوں فلم وکھاؤن لین چلے گئے۔ اچھا۔ اوہناں نے کہیا یار، اوہنے نے کہیا مینوں جدوں کوئی مذاق والی گل آؤگی، پتا کیویں لگوگا؟ ہاں، ہاں۔ اوہنے کہیا تینوں ہتھ لا دیا کراں گے، توں ہس لیا کریں۔ اچھا۔ اوہ جدوں مذاق والی گل آوے، آپ ہس ہُس کے جدوں چپ کر جان، اودوں بعد چ اوہنوں ہتھ لا دیا کراں۔ اوہ وچارا ہسن لگ پیا۔ اوہ ہن حساب توں کہنا وی تیرا۔ ہاں۔ اسیں بنائیاں ویڈیو تے ملک جدوں آ کے مگرا پاؤندا وا تے جٹو بند کر دیندا۔ اوہ حساب ملک دا وا کہ ملک ایتھے کی آؤندا وا تے جٹو اودھروں ویڈیو بند کر دیندا۔ کہندا تسیں تے میرے نانے والی کیتی آ، میں جدوں ویڈیو چ آؤن لگدا تے جٹو پچھوں فون بند کر دیندا۔ میں کہیا نہیں ملک، ہن تینوں اسیں ویڈیو چ لینے آں۔ نہیں نہیں، اوہی گل آ نا۔ کہندا ڈیرے والے تینوں تے لوکی روز ویکھدے آ، مینوں نہیں ویکھدے۔ ملک کدے کدے آؤندا، ملک نوں ویڈیو چ لے۔ ہیں؟ یار، حقی گل آ۔ نہیں بھائی، میں من عوام کولوں ایہہ گل پچھ لو۔ نہیں نہیں، ملک نوں بھائی سارے پیار کردے، پسند کردے آ۔ ملک بندہ اچھا وا، بس بندہ ذرا سلو آ۔ تے ایہہ بس نا، ایہدے واسطے تھوڑی دعا کر دو کہ تیز ہو جاوے۔ جے کسے دے ہو سکدا اے، ساڈے تے پیر تگڑے نہیں ہیگے، ہو سکدا کسے دے پیر ای تگڑے ہون، دوا ای لگ جاوے۔ ٹھیک آ ابو؟ ایہنوں ہائی آکٹین پوا لو۔ ہائی آکٹین نال وی نہیں ایہہ تیز ہونا۔ آہ چکا دیو۔ چک لینا ملک، اس کولوں تے دلیر آ۔ ایہہ مجھ نوں کھچ۔ ایہہ دوواں نوں پاؤنے نا، اوہ وچھی وی چھڈ کے ایدھر لیاؤ۔ کیہڑی؟ اوہ سنگاں والی۔ تھاں چھڈ لینے۔ ایہہ مجھ نوں چھڈ دے۔ اکو تھاں تے کر لو نا تناں نوں۔ او سوری، چل۔ اک مگرا ہور پا کے باقی فیر نا۔ بس کر دئیے۔ ہاں، ٹریکٹر نوں سٹارٹ کر لو۔ ہاں۔ تے ریڑھا بیک لا دئیے۔ ریڑھا بیک لا دیو۔ تے لوسن چک لیائیے۔ لوسن چک کے سٹ دیو اکٹھا اندر۔ میں تے کہنا ایہنوں ایداں لے جائیے اوتھے، لوسن لد کے۔ ایداں ای لے آؤ تے دھکا لاؤنا پینا ماڑا جیہا تہانوں۔ کوئی رولا نہیں، لا لینے۔ میں چلیا۔ چلو، چل جاؤ۔ جی نا مہینے دی آ گیا چھٹی تے، مر گیا وچارا، پھس گیا۔ ہاں جی فوجی صاحب۔ پھسے پھسے گل کوئی نہیں بھائی۔ ہاں۔ گل ہیگی ایداں جی، گل آ شوق دی۔ پچھلی گرمیاں وڈھیا سی گھاہ۔ ہاں۔ لٹھے دا سوٹ پایا میں۔ ہاں۔ بڑا مینوں کہندا، "بودا جی، میری طبیعت نہیں ٹھیک، میرے نال پٹھے وڈھا۔" ہاں۔ میں کہیا، "میرے کول نہیں پٹھے پُٹھے وڈھ ہوندے۔" جدوں دیکھاں نا گھوڑی بھکھی کھڑی تے میں اوہی لٹھے دا سوٹ پایا تے بنے تے بیٹھا کسے دا گھاہ رگڑاں۔ تیری کہندا ماں نوں ایداں تے تیری نوں ایداں۔ ہن حساب تیرا ہیگا اوہو ای۔ تے اج فیر 1.5 سال بعد پٹھے وڈھن لگا تے گھوڑی واسطے وڈھن لگا۔ گھوڑی لے کے آئے آں تے ایہدا نا لوسن گیا مک۔ تے میں کہیا وی ایتھوں لے جا، کہندا میں بھائی لجایا کرنا۔ میں کہیا بھائی تابعدار ساڈی اک گھوڑی نوں ایہہ بہت زیادہ، ٹھیک آ، ایہہ دوویں گھوڑیاں اپنیاں ای آ۔ میں کہیا وی توں بھرا ایہنوں ایتھوں وڈھ تے ایہنوں رگڑ کے تے میرا ویر لے جا۔ تے ایہہ ہن آیا کروگا ڈیلی لوسن وڈھن۔ اوہ آیا تے کرو، میں نال لوسن تے وڈھاوو۔ ایہہ نہیں ہیگا، ایہہ گل نہیں ہوئی ڈیل چ۔ تنے جنے تے پھڑ کے۔ ہیں بھائی، ایداں ہے ای نہیں گا۔ تے ایدھر بیٹھا ساڈا یٹو گھوڑی دے اتے، کہندا وی ایمبر دے اتے بہنا اوکھا ذرا کہ آہ کم سوادی آ۔ کیوں وی اچھا، ایہہ وی ایسی آ ماشاءاللہ گھوڑی کہ ایہہ نیانے نال نیانی ہو جاندی آ، تے جدوں آہ اتے بہندا وا اودوں کہندی آ وی میرے توں وڈا نا کوئی گھوڑا ہے ای نہیں گا زمانے تے، ہیں۔ ایداں ای آ۔ تے ایہہ ماشاءاللہ بڑے سکون دے نال آ۔ گھوڑی تھوڑی جیہی ڈھلی ہوئی سی، جیہدے کر کے تھوڑی لسی ہو گئی آ، لیکن ہن انشاءاللہ فوجی آ گیا تے ہن سانبھ کرے گا پوری پوری۔ ہاں جٹو، لے لیا سواد؟ مزہ آ رہیا؟ جٹو کو مینوں لگدا رکدی نہیں ہیگی۔ جٹو، ایہہ ون ویلنگ کر۔ ون ویلنگ کر گھوڑی تے۔ ایہنے میری ون ویلنگ کرا دینی۔ 1.5 انچ بندہ جوان دا، ٹائم نال جوان ہو توں۔ زندہ باد ڈرائیور۔ ڈرائیور حضرات گرتے ہیں شہسوار میدان جنگ میں، اور ہم لے کے جا رہے ہیں لوسن۔ تے چھڈن چلے آں اویس نوں۔ ایہدا جانا ضروری آ۔ کیوں جانا ضروری آ، ایہہ تہانوں پہنچ کے دسدے آں۔ آہ کم نہیں کرنا بالکل۔ نہیں، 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 پرے ہو جا، پیر تھلے کر۔ گڈ۔ ایہدے واسطے اسیں آئے سی فیض کو۔ واہوا سارے ماشاءاللہ پھردے پئے آ خرگوش، تے چھڈے نہیں سویر دے۔ ایہنوں میں کہہ کے گیا سی وی چھڈیں نہ، ہن آ کے کھولتا کھڈا۔ تے ہن سیم نے پھڑنے، کیویں پھڑنے اوہ سیم نوں پتہ۔ سیم، دس بئی۔ سیم، ہولی دینی نا، کلا پٹ کے اندر وڑ جا تے روڈاں ایہدیاں بند کر۔ ایہہ جو بچے کنے آؤندے آ باہر اندر۔ آ لین دے باہر، آ لین دے بچے۔ جے آپاں بچیاں نوں کہنا۔ ویسے بہتے نکیاں نوں آپاں کی کرنا، اوہ بہتے نکے وچارے یار۔ درمیانہ سائز۔ ہاں، ایتھے بہہ جا بس۔ پٹ لے ایہنوں۔ اندر وڑ جا۔ وڑ جا، وڑ جا، وڑ جا، اوئے ہوئے نہیں۔ کیوٹی کیوٹی پائے باہر پھردے پئے آ۔ تے آہ اک سیم شاہ نے اندر پھڑی بیٹھا وا، ہیں۔ دھیان نال، کچھ نہیں کہندی، کچھ نہیں کہندی۔ بس اوئے پتر بس۔ واہوا اندر آ۔ میں کہیا پھڑ لا اک واری۔ پھڑدا اک منٹ، گٹو آ رہیا وا۔ میں ڈیرے نہیں آؤندا۔ کہندے ہوندے وی گھر نوں کملے وی سیانے، جنہاں گھر دانے اوہناں دے کملے وی سیانے۔ مینوں کہندا چھیتی باہر آ جا بس ہن۔ حالانکہ ایہنوں کوئی سروکار نہیں خرگوش نال، کسے شے دے نال، لیکن ہویا کی تینوں؟ بس نکل جاؤ۔ لو جی، کنے آ؟ تن پھڑ لیا، تن خرگوشنیاں وا، کیونکہ اپنے کول خرگوش اے، اس کر کے خرگوشنیاں نہیں سی آئیاں، سارے منڈے ای سی۔ تے اج لبھ کے کڑیاں والے چلے آں، ہیں۔ تے لو جی، ایس گل نوں سیم میں نال لے کے آیا سی۔ میں کہیا پلی آپاں لے آواں گے نال، تے نال آپاں آہ لے آواں گے۔ تے آہ پائی آ دا لوسن لو کتر، ایہہ نہ ہووے کہ آہ جیہڑے تسی رکھے آ، جیہڑے مینوں پھڑن نہیں دتے، ایہہ کھا جان۔ کوئی گل، ایہناں نے وی ایتھے ای کھانا۔ تے اوہ نا، باقی لاڈی اپنے ڈیرے ای آ، تے اوہ ہن اوتھے ای رہے گی۔ ایہناں نے مینوں ویچتی آ۔ ویچدے نہیں پئے تے کوئی مسئلہ نہیں، آپاں اوداں ای رکھ لینی آ اوہ۔ ہیں؟ ویچن دا ناں نہیں لینا، اوہ ٹوکی میرے کول کھلی اک دن۔ اچھا، نہیں، ہن توں ویچن دا ناں کیوں نہیں لینا؟ اوئے اوئے، نہ ایہہ نہ لیاویں وچ اوہ۔ جانا کہ نہیں جانا، تسی مینوں ایہہ دسو۔ نہیں، چلے آں بھائی۔ نکل جاؤ ہن چپ کر کے۔ چل سیم۔ ماشاءاللہ، آہ تھاں بنا لئی، تہانوں پتہ، تے ایہدے واسطے ہن آپاں نوں چاہیدا واہوا سارا مالو۔ تے آہ تہانوں پتہ وی تن پھڑ لیاندیاں۔ کڈھاؤنے گھٹ آ تے لوکاں دے زیادہ چکنے۔ میں حساب لایا وا وی سیم کہندا لوکاں کول لیاؤنے پھڑ پھڑ کے تے آپدے نہیں بچے کڈھاؤنے، بریڈ نہیں لینی اے۔ بریڈ بعد لواں گے۔ بریڈ آ۔ لوکاں دی بریڈ مکوئیے۔ لوکاں دی بریڈ مکوئیے۔ کہندا بابا، جٹو کہندا بابا مالو اکٹھا کر لیاندا ای۔ اک مالو بھج گیا ساڈے کول۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر آ۔ پھڑ، بسم اللہ۔ راہ چ۔ صحیح راہ چ، اسیں بھجن نہیں دینے۔ راہ چ پھڑ۔ دھیان نال، دھیان نال، دھیان نال، دھیان نال۔ ماشاءاللہ سوہنا وا۔ ہاں، چلو جی، لبھ گیا تھاں۔ چل اندر چل، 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 چل۔ ٹھیک آ، چل جوگی۔ ہیں؟ جتھے توں آیا اوہدے نالوں بہتر آ۔ نہیں۔ ہور آ جان۔ اوہناں دا وی ڈیرا پورا بنیا۔ نہیں، نہیں، اوہناں دا بڑا سوہنا بنیا تھاں۔ مینڈر دے نال آ۔ ایڈی گلی آ، ایڈی گلی۔ ایڈی گلی آ ایہناں دی۔ سیم کہندا اندر تے ایہناں نے بھائی ڈیرا ای بنایا پورا۔ ٹھنڈا ماحول۔ مینڈر آ نا، تے مینڈر نال تھاں پکی آ، گانہہ پچھانہہ نہیں ہوندا کم۔ چل، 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 دھیان نال۔ بسم اللہ۔ ایہدے نونہہ نوں وجے وچاری۔ کوئی نہیں، خیر آ۔ ایہدیاں لال اکھاں۔ چھڈ دے۔ ہاں، چل۔ ایہناں نوں تھاں بڑی چھیتی پتہ لگدا ہوندا آپدا گھر دا، ہے نا؟ ڈالر چل، ڈالر ایتھے نہیں بہنا اوہناں نے جگہ۔ ڈالر ایتھے نہیں بہنا۔ تھاں صاف کیتا تے چودھری صاحب ایتھے آ کے بہہ گیا۔ میں صاف کر کے گیا وی چھاویں بہہ جا کرنے تے ایتھے آ گیا جی۔ نہیں، نہیں، اوہ کہندا میری تھاں وا، اوہ آپدا مالک سمجھدا آپدے آپ نوں سارے گھر دا۔ چل، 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 چھڈ لا۔ لو جی۔ چلو جی نویں گھر چ، چلو شاباش، ہو گیا چودھری صاحب۔ تن چٹے ہو گئے۔ ہاں۔ دو ڈبے۔ ہاں۔ مطلب اک مادی ڈبی، اک نر۔ ہاں۔ تے تن چٹے، اک نر تے دو مادیاں۔ ہاں۔ اک لال ہو گیا، لال چٹا۔ اک لال ڈبا۔ تے دو تن ہور پھڑ لیاؤنے شامیں۔ چلو، تے ایہہ زندہ باد۔ ہیں؟ گٹو زندہ باد۔ کیوں ابو، ایہہ ٹیکہ رکھاتا؟ چلو ماشاءاللہ۔ کوکو، لاڈی نوں پیاتا سیم نے پانی، تے بدل کے نا سیم، ایمبر نوں پیاتا؟ پیا دے، پیا دے یار اوہنوں وی۔ لو جی ماشاءاللہ، ویسے دو گھوڑیاں کھڑیاں سوہنیاں تے بڑیاں لگدیاں۔ لو جی ماشاءاللہ، کیا بات آ جی، کیا بات آ۔ ایہہ تاں محل تیار ہو گیا۔ ہاں جی۔ ہیں؟ واش روم دی ٹائل ہو گئی اپنی ماشاءاللہ مکمل، تے پورا جبڑ بند لگ گیا، اوکے ہو گیا، ہے نا سر؟ سیم ہی آ چارے پاسیوں۔ تے میں گل کرن ڈیا سی وی واش روم لگدا سی نکا میرے حساب نال۔ سن لے پہلاں، ہن نہیں نکا لگدا بھائی، ہن تے اینج لگدا وا کہ جیویں او یار اندر چل جا، تیرا کیہڑا بندا؟ سینٹر چ۔ آہ جیہڑی گل چھڈ دے۔ او سینٹر چ پیر رکھی ٹائل۔ ایتھے؟ ٹھیک آ، اوکے۔ نہیں بابا جی، بہت کھلا وا، ایویں گل ہی بنی آ وی۔ 100 کلو تے چڑھ جاندا۔ لو جی ماشاءاللہ، ڈن ہو گیا۔ ہاں سیم صاحب، اوکے؟ یس، چمک وی پوری ہے، رنگ وی تیرا چٹا وا۔ بولا نا ایہدا۔ پٹرول لا کے کتے کتے فلنگ لگ گئی آ، بڑا صاف کراں گے۔ ہاں، اوہ بعد چ کر لاں گے، کوئی نہیں۔ بعد چ۔ ہاں، اک واری کم شم نبڑ جاؤ تھوڑا جیہا، جیہڑا رہندا تھوڑا بہتا۔ ہاں جی، ایتھے گولا تاں نہیں لایا یار، گولا تے پیا سی اپنے کول۔ ہاں۔ ایتھے جدوں پیر ہوندا نا تے گولا پھس جاندا۔ اچھا۔ تے بعد چ کڈھ کے گولا نہیں لگدا فیر دوبارہ۔ تسیں کہیا وی ایتھے آپاں فلنگ کر دئیے۔ ایتھے فلنگ کر داں گے تے کم پکا۔ اچھا۔ لائی دا گولا وی لا دیندے آ، اکثر اسیں وی لا دیندے آ، ہور مستری وی لا دیندے آ۔ اچھا، ایتھے آپاں ویسے گولا لایا وا۔ ہاں، باقی آپاں سارے لایا وا، گولا پیا وی اپنے کول۔ ٹھیک ہے۔ ایتھے تاں نہیں لایا یار، ایتھے پیر پور ہوندا نا، اکثر کوئی جتی وج گئی زور نال تے پھس جاندا ایہہ۔ ٹھیک ہے۔ ماڑی ماڑی ایہدی صفائی رہ گئی۔ اوہ ہو جائے گی حاجی صاحب، کوئی رولا نہیں گا، صفائی ہو جائے گی۔ باقی ماشاءاللہ بہت خوبصورت لگی ٹائل۔ یار آہ اج ہی لائی آ، گھنٹا کو پہلے۔ نہیں، نہیں، مینوں لگ گیا پتہ۔ باہر آیا ہویا۔ اللہ خیر کرے۔ لو جی ماشاءاللہ۔ لو جی ماشاءاللہ، ٹائل جیہڑی اپنی بڑی پیاری تے بڑی خوبصورت لگ گئی آ۔ تے نال ہی میں کہیا وی ہن باقی وی کم شم نبیڑ لئیے اک واری، مستریاں توں تے ہو گئے ویہلے۔ تے ماشاءاللہ ایہہ آ وی بڑا سوہنا کم جیہڑا وا گیا نبڑ الحمدللہ۔ تے ذرا پا دئیے پہلاں، میں کہیا وی ایہناں نوں پٹھے جیہڑے لے کے آئے آ اج واہوا سارے، ایہہ آ وی ہن مینوں لگدا تن نویں آ، جیہڑے پرانے آ، جیہڑے باہر ترے پھردے آ، تے باقی ہلے اندر ہی آ۔ پتہ نہیں اوہ ڈردے آ یا اوداں نہیں آ رہے، لیکن ایہہ آ وی گجھ جان گے ہن ماشاءاللہ۔ پٹھے پُٹھے کھاؤ تھوڑی دیر نوں مڑ کے، کیونکہ تہانوں اندر وی ڈکنا ہے۔ چلو ماشاءاللہ، ایدھر پھردی اپنی ایمبر رانی۔ ایمبر، ہاں بھائی، تے ایدھر ماشاءاللہ سارے اکٹھے کٹھے ہو گئے آ۔ تہانوں پتہ ایس ٹائم ایہناں نوں پتہ ہوندا وی تڑن the time آ، تے کیونکہ فیر تاڑنے ہوندے آ، اس کر کے فیر چپ کر کے آپے آ جاندے، اکٹھے نہیں کرنے پیندے، شکر آ رب دا۔ تے بچے ہو گئے آ چھ بطخاں دے۔ ٹرکی برڈ دے ہلے پتہ نہیں ہن دن کنے ہو گئے، ہن مینوں کنفرم یاد نہیں گے، لکھے وی نہیں ہیگے۔ لکھے ہوندے تے بڑی آسانی ہو جانی سی آپاں نوں۔ لیکن ایہہ آ وی الحمدللہ فیر وی ویل اینڈ گڈ آ وی 2-4 دن ایہناں توں لیٹ ہوؤگا، لیکن ہو جان گے۔ ہن مینوں امید آ وی چھیتی چھیتی نکل آؤن گے، کیونکہ پہلی بریڈ آ، اینج کہہ لو وی ڈیرے دی، جیہڑیاں جیہڑیاں چیزاں آپاں رکھیاں تے اوہدا چاء ڈیفینیٹلی بڑا ہوندا وا الحمدللہ۔ تے بطخاں دے اج چھ ہو گئے آ، سویرے فیر نکل آؤن گے۔ دیکھو کنے نکلدے آ تے کی بندا اے۔ فیر جدوں باہر آؤن گے تے فیر تاں بہتا سواد آؤگا نا۔ ہلے تے کھوڈے دے اندر اندر ہی تسیں دیکھیا تے تہانوں دکھائے آ، لیکن جدوں باہر آؤن گے اس دن دا انتظار اے انشاءاللہ۔ باقی ریبٹس آ گئے ماشاءاللہ واہوا ایتھے، الحمدللہ شکر ہو گیا وا۔ ہن بریڈ اوہناں دی وی آپے ودھ جوگی تے سیٹ اپ اوہناں دا اچھا لگا دتا وا۔ ہوپ فلی جے ہن تھوڑا جیہا ہور لگا تے میں سوچ رہیا سی کہ ایہدے اتے نا آپاں کھڈا وغیرہ جیہڑا لگا دئیے، مطلب بنا دئیے، تے اوہ زیادہ کم تھوڑا سیف ہو جوگا انشاءاللہ۔ تے باقی ولاگ جیہڑا آپاں اج دا کردے آں اینڈ۔ آپاں ہن ملدے آں صبح اک الگ ولاگ چ، اک الگ روٹین چ۔ ہن دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ، تے ملدے آں صبح۔ بہت سارا پیار، رب رکھا۔